الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین سبحان الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بدر کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل ذکر اہل بیت رسول اور ذکر شہداء کربلا عبدی سے علاقہ 47 ضلع اوکاڑا دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزارا انجمن غلامان مصطفیٰ 47 ڈی دے تمام اراکین حضرت امام مسجد جناب میاں شہزاد اکبر عاجز صاحب جناب قاری عبدالجبار صاحب ماسٹر منظور احمد حاجی محمد آصف محمد ساجد نواب ڈاکٹر محمد ارشد صاحب حاجی محمد یوسف محمد طاہر تصور داد عنایت علی جناب حسن علی حاجی لیاقت حاجی محمد نواز بگو جناب محمد ذاکر محمد احمد رزاقی صاحب ڈاکٹر زمان خان صاحب اور خصوصاً عزیزم نقیب ملت برادر مکرم جناب قاری محمد عمر حیات قادری صاحب جنتی دعوت میں احباب دی خدمت حاضرہ دعا ہے کہ اللہ تبارک و تعالی ان راتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا چو گزاریاں اور صدقہ ان راتاں دا جڑیاں نبی کریم علیہ السلام نے غار سور تے غار حرا چو گزاریاں اللہ میری اور احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے یقیناً تسی نماز عشاء تو لے کے ہوں تک تشریف فرماؤ بڑا مشکل وقت گزارے ہوئے گا تو جتنی دیر تسی محفل چ بیٹھے ہو اتنی دیر میں گڈی چ بیٹھا رہا
تو سفر میرا بڑا طویل سی اکاڑے دا سفر ویسے ہی پتہ نہیں قدرتی کو مسئلہ کہ لمبا ہو جاتا ہے ہر سال آجو کے بدھ سی اور بدھ والے دن ملاقات دا دن ہوندے مہمان ہوندے بے شمار سارے مختلف علاقے جو آئے اگر وہ سفر کر کے میرے کل پہنچ دینے تو میں نہ ملا تو پھر انہاں دی بھی دل آزاری ہوندی ہے تو مہمانان فارغ کر کے پھر میں نکلنا ہوندہ ہے اس وجہ تو تھوڑا لیٹ ہو جانا بدھ والے دن خاص طور تے تو برال الحمدللہ پہنچ گیا اور تسی خوشبخت ہو یقین کرو کہ اس محفل جب تساں جتنے سانس لے لینا وہ سارے ثواب لکھے گئے نے دنیا داران دے سون دا تے اللہ والے دے جاگن دا ویلا ہو گیا ہے دنیا دے بازار دے نو کھل دے او دی رحمت دا بازار رات دے پچھلے پہر کھل دا ہے او دی رحمتان دے بازار دے کھلنے دا وقت ہے تے اللہ والے دے خریداری دا وقت ہے تو آپ اب تشریف لگے آئے مختلف علاقے تو اللہ کریم سالیاں دا انہاں جانا قبول فرمائے رب تعالیٰ ہر قدم تے نیکیاں دے ذخیرے میسر فرمائے کاری عمر حیات صاحب ماشاءاللہ بڑی درینہ محبت انہ دے نال میری انہ دے نال محبتانے اللہ تبارک و تعالیٰ انہ دے زور بیانے اور برکات نصیب فرمائے میں بات ویلا تمہید شروع کر رہے ہیں چونکہ وقت زیادہ گزر گیا قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ آیت تطہیر پڑھنے دا شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ارشاد فرمایا کہ اے نبی دے گھر والیو اللہ دا ارادہ ہے کہ تہاڈی تو پلیدیاں دور کر دے وَيُطَحِرَكُمْ تَطْحِيرًا اور تسن خوب پاک صاف ستھرا کر دے ہر نمازی نے حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے ہر حاجی نے حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے ہر ایماندار ہر سخی نے حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاوے مگر پلیدین حکم ہے کہ خبردار محمد آل دے قریب نہ جاوے کتنے کو پاک ہونگے کہ جنہوں اللہ فرماوے کہ تو انہوں میں پاک کر دیتا ہے انہاں دی پاکیزگی انہاں دی طہارت دا تذکرہ انسان کی صحت تک کرے اللہ نے ارشاد فرمائے انما یرید اللہ دا ارادہ ہے ارادے تے اسی انسان بھی کرنے ہیں اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندہ ہے رات ارادہ کریے صبح آپ توڑ دینے ہیں اللہ نے ارشاد فرمایا کہ انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون وہ فرماتا کہ میں جس گل دا ارادہ کر لواں انہوں میں کہنا ہو جا وہ ہو جاندہ ہونا ارادہ ہے کہ نبی دے گھر والے میں تو ہڈے تو پلیدیاں دور کر دے ماں تے تو سن پاک صاف ستھرا کر دے ماں کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم جدو فران دی چوٹیاں دے کھلو کے لانے نبوت فرمایا تو کفار مکہ نے سوال کیتا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اگر تسی نبوت دے دعوے دارو رسالت دے دعوے دارو انبیاء دے رسول تو ہڈے تو پہلے بھی آئے اللہ نے نبیاں نو عظمتہ دے کے بھیجیا معجزات دے کے بھیجیا رب نے نبیاں دیا ڈیوٹیاں لگا کے بھیجیا جو تسی نبی تے رسول ہو عظمتہ دے شانہ کھڑیاں لگے آئیو تے رب نے تو ہنو مرتبے تے مقام کھڑے اللہ کی تنے تے ڈیوٹیاں کھڑیاں لگا کے بھیجیا اللہ نے فرمایا کملی والے جدو شانہ میریاں پوچھ دے سانتا صدا دور ہیں ان شانہ پہ تیریاں پوچھ دینے تے دس میں نہ لما اللہ نے پھر یار دیا شانہ بھی دسیاں تے یار دیا ڈیوٹیاں بھی دسیاں پڑھئے قرآن بھائی سبحان اللہ میں تے سوچے سی میرے واسطے بابا سبحان اللہ تو سن جوڑ کے رکھی ہوئے گی کہ میں جا کے لے آواں وہ جنہی سبحان اللہ تو سن جوڑ کے رکھی نو ساری منو دے دے میں سیال کوٹ نہ لے جاواں یہ تو سائیں انجدی سبحان اللہ فرمانی ہے تو میں نے انجدی تقریر بھی آؤں دی میں اردو چا لیکچر بھی دے لینا بڑا سوکھا جا کام ہوندہ ہے نہ ہینگ لگے تے نہ پھٹ کری تے رنگ بھی چوکھا تے جو تو سائیں واقعی تقریر سننی ہے یا میں نے تو سی داس دیں دے میں تو انہوں ٹیلی فون تے عمر یا صاحب تقریر سنا دیں دا تے تو سی سبحان اللہ دا میسیج کر دیں دے میرا سفر بچ جاندہ تے ہونی ذکر کرنا سا نبی پاک دی اہل بیت اتحار دا بیٹھے سارے سننی ماما دے پتر تے جڑا سننی ہوندہ ہے اصل حسینی ہوئی ہوندہ ہے
کہ اسی اصل حسینی تے اصل ذکر اہل بیت کرنے والے بیٹھے ہیں اپنا تے نال دے ہاتھ چوکے اونچا جو سبحان اللہ بولو گا میں دعا کرنا یہ سارے علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اونچا بولے اس سال اپنی امین الحج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہاتھ اپنا بھی تے نہ دے تے چوک جڑا اس تو اونچا بولیا جا رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نہ جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جے بھائی مینوں نہیں پتہ لنگر ہے کہ نہیں مگر ہے جی لو جی ہے جی ہن سچی بولو سبحان اللہ باندھی کہ نہیں باندھی تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جوگا ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجا نا پترہ تو ساری زندگی پلے ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا پروردگار نے فرمایا میرے یار دیاں شانہ پچھن وال اپنے یار نو میں نبی بھی بنایا شاہد بھی بنایا اپنے یار نو میں مبشر نذیر بھی بنایا جدو یار دیاں تمہیں دس لیں اپنے یار دیاں ڈیوٹیاں دیواری آئی اللہ نے رجا فرمایا وداعیا الی اللہ پروردگار نے فرمایا کملی والے شیطان میرے بندیاں نو اغوا کر کے لے گیا ذرا میرے بندیاں نو میرے والے دعوت دئی جائے کملی والے شیطان نے میرے بندیاں نو پلید کر دیتا ہے وَيُزَكِّيهِمْ دیاں شانہ لے کے گیا ہے ذرا میرے بندیاں نو پاک کری جائے عرض کی دیا مدینے بھی تیرے بندیاں نو پاک کراں گا میں رات بھی تیرے بندیاں نو پاک کراں گا عرض کی دیا میرے گھر دا خیال کون رکھے گا اللہ فرمائے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے فرمایا کملی والے تین رات میرے بندیاں نو پاک کری جا گھر والیاں دی فکر نہ کری انہاں نو میں پاک کر دے انہوں نے میں پاک کر دے واگا اور جنہوں نے رب پاک کرے وہ پاک نے تے جنہوں نے نبی پاک کرے وہ نہیں پاک پتہ لگیا جنہوں نے رب نے پاک کیتا وہ نبی دے گھر والے بھی پاک نے تے جنہوں نے نبی نے پاک کیتا وہ نبی دے در والے بھی پاک نے گرامی قدر حضرات کنے کو پاک نے جنہ دی پاکیزگی طہارت دا ذکر اللہ قرآن چنج فرماوے فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا جب اللہ نے نبی ابراہیم خلیل اللہ تے اسماعیل علیہ السلام نے کعبہ بنایا نا تے عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گئے اجازت دے میں تے اسی اپنے گھر جائیے اللہ فرمایا دو میں باپ تے پتر نبی ہو وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا اللہ فرمایا ہن لوگا میرے گھر دا حج کرنا ہے طواف کرنا ہے اعتکاف کرنا ہے اتھے رکوع تے سجدے کرنا ہے ابراہیم علیہ السلام عرض کی تھی یا اللہ ساڈے واسطے کی حکم ہے اللہ فرمایا تمہیں باپ تے پتر میرا نبی گھر بنا کے نا ہن میرا ایک جاندے جاندے کم ہور کر جاؤ عرض کی تھی یا اللہ حکم ہوئے اللہ نے حکم بھی میں پاڑی دینا سی تسی بول رہی نہیں اج دو تسی ہاتھ نہیں چک دے تے میں ڈر جانا تواڈی مہربانی ہاتھ چک کے بولو مینوں پتہ لگے میں زندہ تے جاگ دی قوم وچ بیٹھا اگلے سال بھائی 47 ڈی والے سٹیج تے لگا دیو بسترے کیونکہ انہاں کیڑا بولنا ہوندا اے تے آرام کرنا بھائی سٹیج تے بیٹھنا سوکھا ہے بھائی ذرا انہوں نبھانا اوکھا ہے نہیں تے میری جگہ آ جاؤ اچھا بولو سارے سبحان اللہ تانو نبی پاک نے سارے تو اچھا بٹھایا تو اڈا حق تھوڑا زیادہ باندھا ہے نالے مینوں پتہ لگے میں اپنے اچھی بیٹھا اچھے بولو سارے سبحان اللہ اللہ نے رضا فرما واحدنا الہ ابراہیم واسماعیل ان طہرا بیتی للطائفین والعاکفین
برکائی سجود اللہ نے رجا فرمائے تو میں باپ تے پتر نبی ہو قیامت تک میرے گھر جنہ نے ہونا ہے میرا پرونا بن کے ہونا ہے فرمایا جاندیا میرے پرونے آواز تے میرے گھر دی صفائی کری جاؤ 47 ڈی والوں کی دی محبت دی بات ہے جدو اللہ دے اپنے گھر دی واری آئی اپنا گھر نبیہ تو صاف کران دا رہا جدو محمد دے گھر دی واری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا اپنا گھر رب نبیوں تو صاف کرا ہوئے محمد دے گھر دیواری آئی تے فرمایا میں صاف کرا میرا جی کردہ میں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کلو ترجمہ کرا کے دیوا کہ نبی دے گھر والے کنے کو پاک نے جڑا نبی پاک دی آل دا نوکر بیٹھا او بولے سبحان اللہ تھوڑا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ بالکل نہیں چکنا مات کدھرے کوئی شہیدی نہ ہو جائے میں میرا خیال ہے پہلی مرتبہ توڑے گاؤں سے زیارت لے پہلی مرتبہ آیا تے میں ویسے 21 سالہ دور خطابت ہے لو جی کہندے نے 4 سال تو مگر لگے سا تے ٹائم مل گیا ہے چلو الحمدللہ اللہ ذالک میری تے ویسے 21 سال دی دور خطابت ہے غالباً کوئی رات نہیں مس کے جس رات میں حضور دے ذکر دی محفل چنا گیا ہوں تو میری تے الحمدللہ زندگی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے ذکر چھتے سرکار دے ذکر لی سفر کر دیں گزر گئی تو الحمدللہ رب العالمین تو آڑے گاؤں میں پہلی بار حاضر آ مگر میرا جی کر دائی کہ جڑیاں محبت ہو تُسی میرے واسطے کٹھیاں کر کے لے کے آئے ہو وہ ساریاں اہل بیت اطہار دے در تے جا کے نچھاور کر کے آئیے کٹھے چلیے تے میں تو انہوں ہولے ہولے ایتھوں مدینے تے مدینوں کربلا لے کے جانا ہے سفر بڑا لمبا ہے تے میں نے توڑی سبحان اللہ درکاری اچھا جا سبحان اللہ بولو سارے عارف کری رحمت اللہ علیہ فرما دے لیں آل نبی اولاد علی دی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے کہ میل اندر دی جان دی بس نام لیا لکھ پاپ نہیں رہن دے کہ میل اندر صاحب فرماتے ہیں نبی دے گھر والے انے پاک نے کہ بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے انہاں دا نام لیاں انسان گناہوں تو پاک ہو جاندہ بس نام لیاں تے او آپ کنے کو پاک ہون گے جنہاں دے نام دیاں تسبیحاں پڑھیا بندہ ولی بن جاتا ہے وہ آپ کنے کو پاک ہو گے کدے غور کیتا جے کہ برادری چ ایک بندہ عظمت والا ہوئے نا مثال دے طور تے کسے دے خاندان یا برادری چ کوئی تھاندار لگ جاوے کوئی ایسا چو بن جاوے کوئی وزیر کوئی مشیر کوئی بیوروکریٹ بن جائے کوئی جسٹس بن جائے تے اس ساری برادری اپنے نام نہ چودھری لکھ دیئے وہ کہندرے سانو علاقے چ ڈیل کوئی نہیں ساڑھے گھر اپنا چودھری ہے وہ یار برادری چ ایک بندہ عظمت والا ہوئے تے ساری برادری ناز کر دیئے خاندانوں اپنے تے کنہ کو بھروسہ تے مان ہوئے گا او جنہ دے گھر سارے ہی عظمت والے نے میں آسان جے جملے چی عرض کر دے ماں یارو جیڑے بیڑے چے علی بھی واسدہ ہوئے تے نبی بھی واسدہ ہوئے اس خاندانوں اپنے آپ تے کنہ کو ناد ہوئے گا اور میں تے موقعی مکا دے ماں 47 ڈی 40 ڈی والے میں نو سچی دسیا جے یار 47 ڈی والے ہو وہ گھر والے نو کسے مشکل تو ڈر لگدا ہوئے گا جنہ دے گھر اپنا ہی مشکل کو شاہ ہوئے جنہ دے بیڑے مشکل کو شابہ صدا ہوئے لیتے میں قرآن جو سارے جملے دی وضاحت کر دے وہاں پڑھا قرآن پھر بولو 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 اے جڑا میں بار بار کرنا ہاتھ کھڑا کر لو میں نو قسم ممبر والے رسول دی تو آڑے ہاتھ کھڑا کرنے چا میرا کوئی بھی فائدہ نہیں مگر میں ہاتھ کھڑا اس واسطے کروانا
کہ سورہ یاسین چ اللہ کریم نے ارشاد فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں، ہاتھ بولن گے۔ تے میرا جی کردا جدو قیامت نو اللہ تہاڈے میرے ہاتھ نو پوچھے کہ بندہ تیرے نال کی کردا سی، تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی۔ مجھے جدو کملی والے دا نام ہوندا سی نہ میں اونچا ہو کے سبحان اللہ کہتا سا، اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا جو بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ پروردگار نے فرمایا بنی اسرائیل وال تو انہوں میں عالمین تے فضیلتیں عطا کی دیا، عرض کی دیا اللہ بجا کیے۔ اللہ فرمایا وجعلکم ملوکا، اللہ نے فرمایا بنی اسرائیل جب بادشاہ بھیجے، فرمایا بنی اسرائیل جب میں نبی بھیجے، اللہ فرمایا بنی اسرائیل نے فضیلتیں عطا کی دیا۔ نوجوان 47 والے قرب و جیار دیانے والے جنہ بھی نبی تے بادشاہان او فضیلتہ والے نے، انہاں دی فضیلت کون بیان کرے جنہ دے بیڑے نبیان دا امام پہ بسدا۔ جنہ چ نبی آؤں اللہ فرمایا قرآن پاک کہ میں نبی بھیجے بنی اسرائیل۔ روایات دے اندر آندہ 40,000 یا 70,000 نبی اللہ نے بنی اسرائیل چ بھیجے۔ وہ جنہ چ نبی آن او فضیلتاں والے تے جنہ وچ نبیاں دا امام آوے او گھر والے کتنے کو فضیلت والے ہونگے۔ میں تو ذکر دی عظمت بیان کر رہے ہیں، اللہ اللہ نبی کا گرانا، یہ گرانا ورا البرا ہے۔ اللہ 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 نبی کا گرانا، یہ گرانا ورا البرا ہے۔ اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گرانے میں مشکل کشا ہے۔ وہ گرانا جدے چ سیدہ زہرا بھی ہون، حسنین کریمین بھی ہون، وہ گرانا جدے چ مولا علی ہوئے۔ نوجوانوں آج میں اس گرانے دی فضیلت کر لگا جو کہ موضوع شان اہل بیت رسول محرم شریف دیاں آخری راتاں نے ذکر ہر گلی تے ہر قریہ تے ہر گاؤں دے اندر، ہر شہر تے ہر ملک تے ہر بستی دے اندر نبی پاک دی آل دا ہو رہے، شہدائے کرب و بلا دا ہو رہے۔ میں اسے ذکر دا سہارا لے کے آپ احباب نو کربلا لے کے جانے۔ یہ میں ایک ایک دا تذکرہ چھیڑا تے اتے ساری ولاؤ لورانے میں ذکر کرن لگا او دا او جڑا بیعی نبی دے موڑیاں تے جاوے۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ کاری ہمارے یا صاحب پاک پتن دا دولہ فرماندے نے اسرار الاولیاء دے اندر آپ فرماندے نے کہ شب معراج نبی پاک سنے جوڑیاں عرشاں تے گئے۔ بیٹا بیٹھا سنے جوڑیاں گئے عرش تخت نو کہہ دینا، جس چیز تے بیٹھے جاوے، جس طرح ایک اسٹیج ہے ایک تخت ہے۔ جدو حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ وچ خود خود پرندہ لیٹ ہویا نا تے آپ نے فرمایا نو آ لین دیو تے اج دا میں علاج کرنا۔ خود خود آیا حضرت سلیمان علیہ السلام نے بڑے غصے تے جلال نے فرمایا کتھوں آئے ہیں؟ انہیں عرض کی تھی حضور میں اڑدا اڑدا ملک سبا چ گیا تے اوتھے میں ایک ملکہ ویکھ آیا جدا نام ملکہ بلقیس ہے، او سورج دی پوجا کر دی۔ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ، کہنے لگا میں اودا ویکھ آیا تخت بہت عظیم ہے، بہت بڑا تخت ہے۔ او جڑا ولی نے اکھ جبکن دی دیر چلے آندا سی نا تخت، او دے بارے ہد نے آکھیا سی وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ، او دا عرش بہت بڑا ہے۔ تو قرآن دی آیت تو پتہ لگا کہ عرش تخت نو کہتے ہیں، تخت ہوندے بیٹھن واسطے، بیٹھ دا اوے جڑا کھڑا ہو کے تھک جائے تے
اللہ تے نہ کھڑا ہوتا ہے، نہ تھکدا ہے، نہ بیٹھدا ہے، پھر انہیں عرش کانوں بنایا؟ بھائی عرش تے بیٹھن واسطے ہوندا ہے تے اللہ بیٹھدا نہیں، کیونکہ بیٹھدا ہوئے جڑا کھڑا ہو کے تھک جائے۔ اللہ کھڑا بھی نہیں ہوندا، تھکدا بھی نہیں تے بیٹھدا بھی نہیں، وہ انہاں ساری چیزاں تو پاک ہے۔ پھر انہیں عرش کیوں بنایا؟ عرش تے تخت نو کہندے نے۔ اتے جدو کملی والے شب معراج سنے جوڑے جا کے عرش تے بیٹھے نا، کائنات نو پھر لگیا پتا کہ رب نے عرش محمد دے بیٹھا نہیں بنایا ہے، کہ کملی والے عرش الہی تے بیٹھ تے رب دے سارے جہانہ تے شہنشاہی کر۔ تائیوں اعلیٰ حضرت نے فرمایا نا کہ عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی، دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی۔ عرش تے رب نو تے لوڑ ہی نہیں نا، عرش کائنات دی سب تو بلند ترین جگہ ہے، عرش تو اوپر کچھ بھی نہیں، لا مکان ہے۔ شب معراج عرش میرے نبی دے جوڑے دے تلوے دے نیچے، اوکاڑا والیوں میں کہنا اے چاہنا او جی دے جوڑے دے تلے دے نیچے کائنات دیاں ساریاں بلندیاں مک گئیاں نا، حسین او دے موڑیاں تے بیٹھا ہے۔ جی دے جوڑے دے تلوے دے نیچے شب معراج ہر بلندی ختم ہو گئی۔ اس حسین دی بلندی نو میں کی بیان کراؤں جڑا بے نبی دے موڑیاں تے جاوے، جڑا بے نبی دے موڑیاں تے جاوے۔ ایک دن جبریل آئے میرے نبی دی بارگاہ چ وحی لے کے، وحی عرض کرن لگے تے میرے کریم آقا نے فرمایا جبریل روز ادھر ہی پیغام لے کے انہاں کدے میرا بھی لے جایا کر۔ عرض کی دی حبیبہ حکم ہوئے۔ حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار چ لکھ دینے کہ انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ فرما دینے کہ رب جن نے زمین تے آسمان دے سارے جنات تے انسان نو اپنی عبادت لی پیدا کیتا ہے نا، اس رب نے جبریل محمد دی خدمت لی پیدا کیتا ہے، یعنی جبریل نو پیدا ہی مصطفیٰ دی خدمت لی کیتا گیا ہے۔ نبی پاک نے فرمایا روز ادھر پیغام لے کے انہیں کہتے میرا بھی لے جایا کر۔ عرض کی سونے حکم ہوئے، فرمایا جا جبریل میرے اللہ نو پوچھ کے آ کہ یا اللہ تیرا حبیب پوچھا ہے کہ تینوں کائنات سارے تو چنگی جگہ کیڑی لگ دی ہے تے مندی جگہ کیڑی لگ دی ہے۔ جبریل بڑے چائیں گئے، تھوڑی دیر دے بعد جدو آئے تھے عرض کی یا رسول اللہ، اللہ فرماتا چنگی جگہ مسجد لگ دی ہے تے بری جگہ بازار لگ دی ہے۔ یہ وکھری گل ہے کہ اسا مسجداں ویران کر دیتیاں نے تے بازار آباد کر دیتے نے۔ اللہ نے چنگی جگہ مسجد لگ دی ہے تے مندی جگہ بازار لگ دی ہے۔ میرے آقا نے نگاہ رحمت اٹھا کے بیکھا تے جبریل دا رنگ اڑیا، بال بکھرے، حال بے حال۔ سید عالم بیکھے جبریل نے فرمایا ایک ہی حالت بنائی۔ عرض کی تھی کملی والے روز اللہ دا پیغام لے کے ہوندا سا نا، اج پہلی بار تو ہاڈا لے کے گیا سا تے میں سدرت جا کے عرض کی تھی یا اللہ تیرے ماہی دا سنیہا لے کے آیا، تیرے یار دا پیغام تے میسج لے کے آیا۔ عرض کی تھی کملی والے میں نہ اچھے اللہ دی آواز ہے جبریل ذرا نیڑے آ جا، نیڑے گیا اللہ فرمایا ہور نیڑے آ جاؤ، ہور نیڑے گیا اللہ فرمایا ہور نیڑے آ جا۔ اج اللہ نے نہ قریب بلا لیا، میرے تے اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے، ات جلیات ویکھ آیا جڑی میری برداشت وچ کوئی نہیں۔ 47 ڈی والے ہو جڑا اللہ دا پیغام نبی دا پیغام لے کے جاوے اوتے اللہ دے اینا قریب جاندا ہے، او کتے پہنچدا ہوے گا جڑا بیٹھا ہے محمد دے موڑیاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، فیضان نظر چورا شریف، حافظ محمد عمران آسی صاحب۔ جڑا بے نبی دے موڑیاں تے جائے، جڑا نبی دے کندھے تے بیٹھ جائے۔ فتح مکہ دا دن یاد نا میرے نبی فرما علی میرے کندھے تے چڑھ جاتے، او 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 بت توڑ 360 بت کعبے دے اندر۔ عربی لحاظ نال یعنی چاند دے لحاظ نال 360 دن بندے نے سال دے، انگریزی دے حساب نال 365۔ ہر دن دا وکھرا خدا بنا کے رکھے ظالماں نے۔ میرے نبی جدو فتح مکہ کیتا نا تے ایک ایک بت نو میرے نبی نے اشارہ کر کے توڑیا، ماریا نہیں، اشارہ کیتا۔ انج ماریا کیوں نہیں؟
اشارے نہ لکھے توڑ دیتے. حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں اللہ نے قرآن وچ فرمایا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم. اللہ فرمایا کملی والے میں قیامت نے نہ بتاں نو دوزخ وچ سٹنا ہے. کسے بت نو ہاتھ نہ لا دے مینوں بتاں نو بھی جنت دینی پہ جانی ہے. تیرا ہاتھ لگ گیا تے بتاں نو بھی جنت دے دے واگا. ہاتھ نہیں لا. میرے نبی دور اشارہ کر دے بت ٹوٹ گئے. وہ جڑا ایک بت رہ گیا نا جدا نام ہوبل سی. 4 بڑے بت سن. ہوبل، لات، منات، عزا. ہوبل سب تو بڑا سی پیتل دا بت. میرے نبی نے فرمایا علی میرے کندھے تے چڑھ تے بت توڑ. مولا علی مصطفیٰ دے کندھے تے بیٹھ کے بت توڑ رہے نالے مسکرا رہے. حضور فرمایا کتنے پہنچے ہیں؟ تے مولا علی عرض کیتی یا رسول اللہ میرا سر خدا دے عرش دے نال پہ لگدا ہے. یہ اجازت دے وہ تے عرش دا پاوا پھڑ کے زمین تے لے آواں. مسکرا کے میرے محبوب نے فرمایا جڑے کام لایا نا وہی کرو. وہ جڑا بے نبی دے موڑیاں تے جاوے او دا سر پھر خدا دے عرش نال نہ لگے تے یار مصطفیٰ دے کندھیاں تے بہن دا کی لطف پھر ساری خدا دے عرش نال نہ لگے. میں اسے واسطے پڑھیا کرنا وا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. سنتالی ڈی والے ادھر اوکاڑا تحصیل دیپال پور. پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیبہ دی بات ہوتی ہے. میں تے پڑھنا کیونکہ میری تسائیاں ڈیوٹی لگائی ہے نا. ان سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے. اسیاں سارے حسینی بیٹھے تو سب پڑھنا یا نہیں پڑھنا مگر میرا جملہ ایک گل غور نہ سن لو. سیانے اور عاشق لوگاں دا عقیدہ میرا بھی عقیدہ کہ کربلا دے بعد بندے دو ہی طرح دے رہ گئے. یا تے بندہ یزیدی ہوندا ہے تے یا حسینی ہوندا ہے. کیونکہ یزید تے حسین صرف دو نام نہیں نے. یہ معاشرے دے دو کردار بھی نے نا. چنگے سارے یزیدی اسیاں سارے حسینی ماما دے پتر تے ذکر ہون لگا ساڈے پیراں دے پیر دا. تے جڑے حسینی اوبا دے ہوئے بندہ تے بیٹھا ہوئے ذکر حسین دی محفل وچ تے بندے کو بولیا ہی نہ جاوے. او بندے نو گھر جا کے ایک واری تے ضمیر کو پوچھنا چاہیے نا او ظالمہ کیڑا گناہ کیتا سی ایڈی پاک محفل وچ بھی رب نے تینوں ذکر حسین دی توفیق کیوں نہ دتی. ہن میں پڑھن لگا خیر البشر کی آنکھ کا تارا. پر جدوں میں آکھا نا تارا جڑا نا اصلی حسین نہیں بیٹھا وہ ہاتھ چک کے نعرہ مار کے آکھے حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا. اب ایک ہے جو کنے ہاتھ نہیں چکے تو کیڑا بولیا نہیں. خیر البشر کی آنکھ کا تارا. انہیں بندے تے آواز تھوڑی ہے. میں ایک اور جملہ سنا دے تاکہ تسی زور نال بولو. علامہ عمر حیات صاحب ساڈے دروازے سویرے منگتا ہوئے نا تے او کہندا گھر والے تیری خیر ہوئے. کیونکہ آواز گدا رونق دربار کریم است. جڑی گدا دی آواز ہوندی ہے نا سخی دے بوئے دی رونق ہوندی ہے. یعنی جیڑے سخی دے بوئے کو 2 4 5 منگتے کھلوتے ہون پتہ لگتا ہے کو بڑا سخی ہے. تے جدے بوئے تے 2 جہاں ہی منگتے بن کے کھلوتے ہون او کڈا کو بڑا سخی ہوئے گا. اسی آیاں سخی دے بوئے منگتے بن کے. میرے سائی تاجدار چورہ شریف فرما دے ہوندے آپ فرما دے کہ سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑدا. سخی دے اپنے بوئے نو لاج لگ جاندی ہے. اس واسطے سخی اپنے بوئے تو منگتے خالی نہیں بھیج دے. اسی آیاں سخی دے بوئے منگتے بن کے. منگتے دا کام ہوتا صدا دینا. وہ کہندا گھر والے تیری خیر ہوئے وہ توجہ نہ کرے تو کہندا تیرے کاروبار دی خیر ہوئے. وہ نہ توجہ کرے تو کہندا تیرے بچیاں دی خیر ہوئے. جدو آوے نا بچیاں دی گل تے دل کردہ کچھ دے دے وہاں میرے بچے دی خیر پہ مانگ دے. میں عرض کیتی یا اللہ جتے تو مانگنا ہوئے. اللہ فرما جی تو آکھے نا ربا تیری خیر ہوئے تے اللہ فرما دے واللہ خیر. اللہ فرما دے میں اللہ آپ ہی خیراں. یہ تو آکھے ربا تیرے کاروبار دی خیر. فرمایا میرا کاروبار کوئی نہیں تے نقل کفر نہ باشد. یہ کوئی معاذ اللہ کہے یا اللہ تیرے بچیاں دی خیر تے اللہ فرما دے لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے یا اللہ پھر تیرے کو کیویں مانگا. اللہ فرما دے میرا ایک یار ہے او دے بچیاں دی خیر مانگدا ہوئی جو منگے گا دے دے گا.
ان اپنی اپنی جھولی پھیرا کے نہ تے منگو کملی والے دے بچیاں دی خیر یقین کریا جے سخی بوئے تو منگے تے خالی نہیں بھیج دے جڑا جھولی بھر کے جانا چاہتا ہے نا وہ منگے میرے نبی دے بچیاں دی خیر کہ کبھی خیر البشر کی آنکھ کا تارا اچھا بولو تارا پھر بولے آج تارا کون ہے سارے مل کے میرے نام پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا یہ نہ سمجھا جے میں شیر پر چلے سن نبی دی حدیث پاک کون ہے دیوالی مدینہ طیبہ دی گلی چ جا رہے نکے نکے بچے پہ کھیل دینے ایک بچے لو پھڑ کے میرے نبی نے سینے دے نال لایا او دا مت جان کے فرمایا زاپا گوارے آجے اس ویلے تک میں جنت نہیں جانا جب تک کہ بچے دے ماں پہ دی شفاعت کر کے نال نہ لے جاواں عرض کی تھی کملی والے آؤ اس بچے دا کمال کی ہے فرمایا کہ دن میں مدینہ دی گلی چ جا رہا میرے اگے کے بچہ جا رہا یہ دے کہ میرا حسین جا رہا حسین نہیں پتا ہے میرے پیچھے آ رہا انہوں نہیں پتا ہے دے پیچھے میں آ رہا فرمایا میں دیکھی آؤ جتے جتے میرا حسین قدم رکھ کے چکتا ہے کہ بچہ اٹھے اٹھے میرے حسین دے قدمہ دی مٹی چمدہ ہے انہوں سینے لگا کے آنا والی امت نو دسنا چاہنا واؤ کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا اچھا بولو ہمارا حسین ہے حدیث پاک جاندہ جلدی جنت جی چلے جان گے دوت کی دوزخ جی چلے جان گے اچانک دوزخ جنت نے آکھے گی نہیں جنت تیرے پلے کی ہے جنت دوزخ نے آکھے گی بڑیاں بد بد گلہ کرنی ہے نہیں آج تیرے پلے کی ہے دوزخ آکھے گی آج بڑے بڑے بادشاہ میرے کول نہیں آج نمرود میرے کول آج فیرون میرے کول آج شداد میرے کول آج ہمان میرے کول بھی جنت تیرے پلے کی ہے اللہ فرمائے گا جنت دوزخ نو کیا دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے کول نعرہ تکبیر نعرہ رسالت ہاتھوں کو اٹھانے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ حافظ محمد عمران آسی صاحب میں اس حسین دا ذکر چھیڑی بیٹھا جنہوں لے کے جنت بھی ناز کر دیئے اسی تے رب تو جنت مانگنے ہیں نا مگنی بھی چاہی دیئے ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار وادخلنا الجنت مع الابرار کاری عمرہ یا صاحب جنت کنی کو سونی ہوئے کہ جتے 1,24,000 نبی ہونگے میرا کملی والا ہوئے گا جتے سارے نبیاں دے دیدار ہوئے اللہ دا دیدار بھی ہوئے گا قیامت نو جنتیاں نو اسی کیوں نہ جنت مانگیے مگر اسی رب تو جنت مانگنے جنت رب کلو حسین مانگنے میرے نبی نے فرمایا قیامت میں جنت اللہ دی بارگاہ چرز کرے گی یا اللہ تو میرے وعدہ کیتا سی میں نو سجاویں گا تے میں نو سجانا اللہ فرمایا مگر تینو سجایا نہیں میں تینو حسن تے حسین نہیں دیتے جنت دی سجاوٹ نے میں عرض کر رہا سا کہ میں دا تذکرہ چھیڑ لگا کہ جڑا بیئی نبی دے موڑیاں تے جاوے میں تو انہوں قرآن دی ایک مٹھی جی آئے تو سناواں چلو پھر کدے سنا دے مانگا جی نہیں تھوڑا بولن نو دل کرتا دے
آخری بندے تک سارے بولو سبحان اللہ۔ میرا جی کر دے کہ اگلے سال تک فرشتے جدو بھی سنتالی ٹی وال ویکھنا تے فرشتے ایک دوسرے نو آکھن آؤ جگہ سی جتھے نبی دے دوترے دا ذکر ہویا سی تے سنی سبحان اللہ کہہ کے گئے سان اے فضامہ گونج دی رہن سبحان اللہ دی آواز نال پورا سال۔ گرامی قدر حضرات، اللہ نے قرآن مجید ایک صندوق دا ذکر فرما، صندوق اللہ نے فرما بنی اسرائیل کو ایک صندوق سی، اس صندوق نو سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ بارش نازل فرما تے بارش آ جاندی ہے۔ اس صندوق نو سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ سانو اے فلاں قوم تے فتح عطا فرما، اللہ جنگ چ فتح دے دے۔ صندوق سامنے رکھ کے تے وسیلہ دے کے عرض کر دینے یا اللہ پتر دے، اللہ بیٹے عطا کر دے، جو مگ دن رب عطا کر دے۔ اس صندوق کے ہے کی آج بھی یہودی اسے صندوق نو پہ ڈھونڈ دے، کیونکہ جب تک کہ صندوق بنی اسرائیل کو ریا، بنی اسرائیل نے پورے عالمین ہوتے اللہ فرماتا وَأَنِّي فَضَّلْتُكُمْ عَلَى الْعَالَمِينَ، سارے عالمین تے اللہ فرماتا انہوں نے فضیلت حاصل کی جب تک انہوں کو صندوق ریا۔ آج بھی یہودی اس صندوق دی تلاش چلے، اس صندوق کی ہے کی پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ، بے مرشد نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ تسی میرے پیر پائی چورائی تے بولو اچھا سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا ان آیت ملکہی ان یاتیکم التابوت فی سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ فآل ہارون تحملہ الملائکہ۔ اللہ نے فرمایا اس صندوق دے اندر حضرت موسیٰ تے ہارون دی قوم تے آتا ترکاسی، مفسرین فرما دینے اس صندوق دے اندر حضرت موسیٰ دیاں جتیاں نے، اللہ نے فرمایا تحملہ الملائکہ، فرما صندوق نو ہر ویلے فرشتے موڑیاں تے چک کے پھر دینے، 47 ڈی والے ہو جدے وچ موسیٰ دیاں جتیاں ہون انہوں فرشتیاں تے موڑیاں تے چکے پھر دینے، نہ تے او دی گل پیا کرنا جنہوں محمد موڑیاں تے چک کے پھر دے۔ سبحان اللہ۔ صندوق چون موسیٰ دیاں جتیاں تارک آل موسیٰ و آل ہارون تحملہ الملائکہ، صندوق چ موسیٰ دیاں جتیاں ہوں تے فرشتے موڑیاں تے چکے پھر دینے، او دی کی فضیلت سناواں جنہوں کملی والے موڑیاں تے چکے پھر دینے، جنہوں میرا نبی اپنی زبان دے چوسے دینے۔ حدیث پاک کے چاندہ اپنی زبان نے مبارک میرے نبی نے حسین علی مقام دے دہنے مبارک چ رکھی کہ نانے دی زبان چوس رہے۔ میری ملت دیو نوجوانوں، ایک دن میرے نبی نے کھجور کھا کے نا تے کھجور دی گٹھلی سٹی، ایک بچہ بیٹھا بچے دوڑ کے جا کے گٹھلی اٹھائی منہ ڈال کے چوس رہا۔ کیا تربیت کی تھی سونا ماما نے؟ اوہی بچہ ہے کہ دن نبی پاک نماز پڑھے تے بچے نے بھی آکے نا نبی پاک دے پیچھے سرکار نے بچے نے پکڑ کے نا تے نماز پڑھ دیا برابر کھڑا کیتا، یہ بچہ پھر پیچھے ہو گیا، حضور نے پھر برابر کیتا، بچہ پھر پیچھے، حضور پھر برابر کیتا، بچہ پھر پیچھے۔ نماز مکمل کر کے تے حضور فرما دینے بیٹا میں تینوں برابر کھڑا کردہ سا ہوں ہوندہ کیوں نہیں سائیں؟ وہ بچے جڑا جواب دیتا نا کدے رات نو سوتیاں بھی یاد آیا تڑپ جایا کرو گے۔ بچے نکے نکے ہاتھ جوڑے تے عرض کردہ کملی والیا میں تیرے برابر کی میں کھڑا ہو سکنا؟ امی نے تو دسیا کہ شب معراج تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا۔ کیا عقیدت دیتے سانو نہ ماما نے،
کیا کہتے دیتے سنو نہ ماما نے وہ بچے کھجور دی گٹھلی میرے نبی دی نا کھجور دی گٹھلی چوس لئی نبی پاک نو ادا پسند آئی تے حضور نے ہاتھ اٹھا کے عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فہم تے دین دی سمجھ عطا فرما یہ اوہی بچہ ہے جیڑا بڑا ہو کے ترجمان القرآن بنیا قرآن مجید دا پہلا مفسر بنیا جنہوں حبر الامہ کہندے نے اس امت دا سب تو بڑا عالم وہ جدا نام حضرت عبداللہ ابن عباس ہے جیڑا میرے نبی دے چاچا حضرت عباس دا بیٹا ہے وہ قرآن مجید دا پہلا مفسر جدی عمر تے چھوٹی ہے مگر وہ کل حضرت عمر فاروق مسئلہ پوچھنا دے نے یارو کاڑے بالیو سچی دسو وہ جیڑا نبی دی کھجور دی گٹھلی چوس لوے وہ تے امت دا بڑا ہی عالم بنے تے جیڑا چوسے ہی محمد دی زبان اس حسین دی عظمت کی سناواں جیڑا چوسے ہی نبی دی زبان تے جیڑا نبی دی زبان چوس لوے انہوں رب عطا کی کر دے سناواں مٹھی جی گل تسی ہو رولا بولو تو انہوں نظر نہ لگ جائے میں نے پتہ ہے کہ بیلی گھروں صلاح کر کے ہوندے نے جو مولوی ٹیل لالے میں تو نہیں بولنا یہ اوہی نہیں بول رہے باقی تے سارے بول رہے جڑے بغیر صلاح دے آئے ہو تو اچھا بولو سبحان اللہ ایک دن حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ بیٹھے حضرت امام حسین دے بڑے بھائی ایک بندہ آکے کہنے لگا حضور میرے گھر بیٹیاں تے ہیں دولت بھی بڑی ہے بیٹیاں نے پھر بیٹا نہیں تے کو وظیفہ دو سو اللہ میں نے پتر عطا کرے لو بھائی بے اولاد لوگاں واسطے علی دے پتر دا وظیفہ سن کے لے جو یہ بھی پتہ لگ گیا کہ اسی آج ہی پیران کو نہیں آن لگے سنی بڑے پرانے پیران کو لاؤں دینے امام حسن دی بارگاہ چ بندہ آکے کہنے لگا لاجپال میرے پتر کوئی نہیں تے کو وظیفہ دو سو اللہ میں نے بیٹا دے دے امام حسن نے فرمایا پڑھیا کر استغفر اللہ کی پڑھیا کر استغفر اللہ اور میں صوفیادیہ کتابہ پڑھیا جڑا بندہ روزانہ 1100 مرتبہ استغفر اللہ میاں بیوی پڑھن اللہ نے ضرور بیٹا تھا فرما دیتا ہے حضرت امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر وہ بندہ گیا ایک ہو رہا گیا انہیں آکھا حضور بارش نہیں ہو رہی تو کو وظیفہ دو سو فرمایا استغفر اللہ پڑھیا کر وہ گیا کو ہو رہا انہیں عرض کی تھی حضور میری کمائی سے برکت نہیں کو وظیفہ دو سو امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر تسی بھی جدو کم کر دے ہو نا تے ہاتھ کاروال تے دل یار وال اپنی زبان نو اللہ دے ذکر نہ کر رکھیا کرو کم کر دیا استغفر اللہ پڑھ دے رہا کرو کمائی چ برکت چاہ دے ہوتی تیرے کل جگہ ختم ہو جائے گی پیسے ختم نہیں ہونے گے جگہ رکھن والی ختم ہو جائے گی تیری کمائی یہ مطلب نہیں ہوندہ برکت دا یہ مطلب نہیں ہوندہ کہ برکت جدے کل ہوئے دے کل پیسے زیادہ نہیں نہیں برکت بہتے چ نہیں ہوندی برکت تھوڑے چ ہوندی ہے ایک بندہ لکھ روپیہ مہینے دا کماوے او دا لکھ کیڑے کم یہ انہوں قرضہ لے کے پورا مہینہ کرنا پوے ایک بندہ کماوے تے 20,000 تے کام بھی سارے ہو جانتے پیسے بھی بچ جان تے پھر برکت 20,000 چوئی نا بہتے دا نا برکت نہیں ہوتا برکت تھوڑے چو جان دے لہذا کام جدو کر دیو تے کاروبار کر دیا استغفر اللہ پڑھ دے رہا کرو تاکہ کمائی چ برکت ہوئے امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھا کر او بندہ گیا تے ایک اور آ گیا انہیں عرض کی تھی کہ حضور میرے گھارے چو بیماری نہیں جاندی کو وظیفہ دو سو امام حسن نے فرما دے استغفر اللہ پڑھا کر او بندہ گیا تے ایک اور آ گیا انہیں آکھا جی میں کسان آتے میری فصل نہیں ٹھیک ہوندی کو وظیفہ دو سو امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھا کر 5 بندے گئے تھے امام حسن دا مرید کول بیٹھا تھی انہیں عرض کی تھی لاجپال بیماریاں 5 تے دوائی ایک کوئی یہ بیماریاں 5 تے دوائی ایک کوئی امام حسن فرمان لگے دوائی میں کولوں نہیں دیتی میں اللہ دے قرآن ہی چون دیتی ہے انہیں آکھا جی اللہ دا قرآن کی فرما دے امام حسن نے قرآن مجید دی ایک آیت پڑھی یہ آنکھوں سبحان اللہ تے میں بھی پڑھ دے ہوں میں دلیل دے ماں لگا نا نالے دلیل ہے جو قرآن دی آپ نے فرمایا اللہ کہتا استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم بأنباء
أموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا اللہ نے قرآن جنہ 50 بیماریاں دا علاج دسے آئے انہیں عرض کی دلج پالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چ دیندے ہو فرمایا کیوں نہ قرآن چ جواب دیواں او دی زبان چوسدا رہیا واں جدے اوتے قرآن نازل ہوندا رہیا جڑا چوسے نبی دی زبان وہ ہر گل دا پھر جواب بھی قرآن چو دیتے رہے جڑے چوسے نبی دی زبان دے لیتے رہے میں اور آسان کر کے عرض کران دنیا دار بچہ آوے نا دنیا تے پیدا ہوئے تے باپ دا دل کر دے نو چاچو گڑتی دے وے یا دادا گڑتی دے وے ہے نا تے ماں دا دل کر دے مامو گڑتی دے وے یا نانا گڑتی دے وے تے جے بیچارہ پلیکھے نال چاچا گڑتی دے ہی لوے تے بچہ شرارت کرے نا تے ماں بیبیاں چ بہ کے کہندی ہے اوترا چاچے تے گئے تے جے گڑتی دیتی ہوئے نا مامو نے تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی راضی ہو کے کہندی ہے ماشاءاللہ مامو تے گیا یار اج دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندا ہے تے جنہ گڑتی چ محمد دی زبان دے چوسے لے سن انہاں محمد تے جانا سی نا پھر انہاں نبی تے جانا سی نا جنہ نے گڑتی چ محمد دی زبان دے چوسے لے سن انہاں دی پھر ہر ادائی نبی ورگی ہر ادائی نبی ورگی ہر ادا نبی ورگی میں انہاں دا ذکر چھیڑ بیٹھا جڑے کدے نبی دے موٹیاں تے چڑھ کے بیٹھ جاندے کدے نبی دی زبان دے چوسے لے رہے میں گل سناواں فرید دی اچھا بولو ایڈی جلدی میں جان نہیں چھڑنی تو آڈی اجے تے میں شروع ہویا کئیاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی سا فجر پڑھا کے جانا ہے نہیں میں جلدی جان چھڑ دے ماں گبندے پھر بھی متھے لگنا ہوندا بھائی مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب الافادۃ الیومیہ چ لکھے ہے کہندے نے کہ ہندوستان چ ایک مولوی صاحب سن جنہاں دا نام سی مولوی قلندر علی اس پائے دے عالم دین سن کے ہر رات خواب وچ نبی پاک دی زیارت نصیب ہوندی سی دعا کریا کو رب سارے دے نصیباں چ کرے دل کردا نا حضور خواب وچ آؤں کلیہ دساں جڑا صوفیاء نے لکھیا ہے او بولو موتیاں لے او اونچا بولو سبحان اللہ یاد رکھیے گا سائنس بھی کہندی اور تصوف نے بھی دسیا ہے جنہ دے خیال آؤندے نے خواب بھی انہاں دے آؤندے نے جڑا رات نو ٹیلی ویژن ویکھدا تے فلم ویکھدا تے گانے سندا سو جائے ان خواب بھی ڈراونے ہونے نے تے جڑا خیال ہی نبی دا لے کے سو جائے ان پھر خواب وچ کملی والے ملن گے نا خیال سونا لے کے سویا کر اگر تینوں دل کردا میں نبی پاک دی خواب وچ زیارت ہوے تو پھر اپنا رابطہ نبی نال خواب وچ خیال وچ رکھ او دا طریقہ کی ہے گانا گاندا یا گانا سندا یا فلم ویکھدا نہ سویا کر با وضو ہو کے نبی پاک تے درود پڑھ دے سو جایا کر تے آکھیا کر میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے راتی آوے کملی والا خواب وچ پھر کھلے آنکھ صلی علی کہتے کہتے درود شریف ایک ایسی عبادت ہے کہ صوفیاء فرماتے ہیں اگلا درود شریف پڑھن تو پہلے پچھلا درود شریف نبی پاک تک پہنچ جاندہ ہے جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ درود شریف ایک چین سسٹم ہے آسان کر کے چین ہوئے نا چین سنگل او دا ایک سیرہ ہلائیے تے دوسرا بھی ہلدا ہے جدو تو ادھر درود شریف دی چین ہلاویں گا پھر تیری کنڈی مدینے کھڑک جائے گی کہ غلام پہ یاد کرتا ہے لہذا با وضو ہو کے سویا کرو تے درود شریف پڑھ دے سویا کرو تاکہ خواب وچ نبی پاک ہوں نوجوان سوال کر دینے کہ آسی صاحب میرا دل کر دے میں 5 وقت دا نمازی بن جاواں مگر میرے کو نماز پڑھی نہیں جاندی کلیہ قاعدہ ایوے کہ ہر وقت با وضو رہا کرو
باب وضو رہا کرو ہر وقت، جدو بھی ٹوائلٹ جاؤ واش روم جاؤ وضو کر کے باہر آیا کرو ہر وقت، اور سون لگیا وضو کر کے سویا کرو. ایک تے 5 وقت دے نمازی بن جاؤ گے، کیونکہ باب وضو بندے دے قریب شیطان نہیں آ سکتا. لہذا باب وضو رہا کرو، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود شریف پڑھ دے سویا کرو. مولوی کلندر علی نو ہر رات خواب چ نبی پاک دی زیارت ہونی. ایک دن کلاس چ بچیاں نو پڑھا رہے تھے کہ بچے دے منہ تے تھپڑ ماریا. وہ بچہ سیدان دا سی، بچہ نبی دی آل سی، تھپڑ تے مار لیا، مگر رات لیٹے تھے جو خواب چ کملی والے نہیں آئے. اگلی رات جلدی لیٹ کے کہ حضور نے آنا سرکار پھر نہیں آئے. رات تیسری بھی گزر گئی. مولوی کلندر علی دیاں دوڑاں لگیاں، کدے کسے ولی کل، کدے کسے صاحب دل کل، کدے کسے حضوری والے کل جا کے کدے نے پوچھو کملی والے آؤندہ کیوں نہیں؟ کسے نے آکھیا مولوی جی اتھے گل نہیں بننی، مدینہ شریف چلے جاؤ. اتھے ایک گلیاں چ مجذوبہ عورت ہے، وہ ولیہ کامل آئے. سنیا اس عورت دا ڈائریکٹ نبی نہ رابط آئے، انہوں جا کے پوچھو. مولوی کلندر علی مدینہ طیبہ چلے گئے. اس عورت نو جا کے کہنے لگے پوچھ کملی والے آؤندہ کیوں نہیں؟ عورت کہنے لگی بے مولوی نالے نبی دے بچیاں نو مارنا، نالے نبی دیاں زیارتاں منگنا ہے. آپ روندے نبی پاک دے مزار اقدس دے آ گئی. عرض کر دینے کملی والے آئی منو معافی دے دے، پتہ نہیں سی بچہ سید آن دے، منو نہیں سی بچہ نبی دی آلے. عرض کی دی کملی والے معافی دے دے. نوجوانوں بڑے دے نبی پاک دے روزے تے روندے رہے. عرض کر دینے کملی والی آئی میں تیرے درد غلامہ دا بھی غلام ہوں، میں تیرے درد کتیاں دا بھی خادم ہوں. کملی والی میں تیری درد نوکران دا بھی غلام ہوں. بڑے در مدینے دے سیدان دے بچیاں دے قدم چم دے رہے. ایک دن عورت سامنے آئی کہنے لگی بے مولوی ادھر آؤ، شفاعہ رسول اللہ فرما دے مودے اشارے والے ویکھیا اگے سکیا نبی بے اخدس انہیں جاگ دیا نبی وخا دیتا. انہیں جاگ دے نبی وخا دیتا. جڑا پیار کرے نبی دے پتران، جڑا نبی دے خون دا احترام کرے. یزید نے آئی تے نہیں نہ کیتا، انہیں کربلا چے نبی دے پتران دا ادب تے نہیں کیتا. انہیں ظلم کیتا نبی دی آل تے، انہیں نبی دے خون دا احترام نہ کیتا. یزید 18 پتر سن. کتنے؟ 18 پتر سن یزید دے. آج کدھر یزید دی نسبی اولاد تے نظر ہی نہیں آؤں گی. تے حسین دا تے کربلا چکی کوئی زین العابدین بچ کے آیا سی. تے ہے نا ہر پاسے سیدان دی بہار. پتہ چلیا کہ جڑا نبی دی آل نال پیار نہ کرے رب دی نسل ہی مٹا کے رکھ دے دے. نوجوانوں بغداد دا شہر، تے شہر بغداد دے اندر ایک گلی تے گلی دے بیچ ایک سید دا زادہ پیا گزر دے. میں تو نبی دی آل تے نبی دی اہل بیت اطہار دی فضیلت سناواں. اس سیدہ جو 3 دن گزرے نے بغداد دی گلیاں چاہتا دہاڑی لگانا واسطے. دہاڑی نہیں لگ دی. جب شام نو سید گھر جاندہ نا تے بیٹیاں پوچھ دیاں بابا جو کھاون لکھی لکے آئے. تے باپ مایوس ہو کے گردن جھکا دیندہ، نگاہ جھکا دیندہ. بیٹیاں نو کی جواب دے میں دہاڑی نہیں لگی. آج تیسرے دن دا فاقہ تے سید نے اپنی بچیاں نو آکھیا کہ آج میں بغداد جا رہا، آج میں دہاڑی لگا کے نہ کچھ شام نو ضرور کھاون لی لے کے آواں گا. ایویں نہیں اللہ نے میرے تیرے اوتے مہینے دے روزے فرض کیتے. اللہ دسنا چاہتا ہے او امیرہ تو بھی روزہ رکھ، شام نو جدو تیرے پیٹ وچ بھوک دے نال گرمی محسوس ہوے گی نا تینوں پھر پتہ لگے گا غریب دا بچہ جدو بھوکا سویں اور رات غریب تے کڈی اوکھی گزرتی ہے. اللہ امیراں نو دسنا چاہتا جدو غریب دی دہاڑی نہ لگے تے غریب دا بچہ بھوکا سو جائے اور رات بڑی اوکھی ہوندی ہے غریب ہوتے. روگاں وچوں روگ جے ڈاڈا جس دا نام غریبی، کانڈ بلا کے لنگ جاندے نے رشتہ دار غریبی. اس سیدادہ دہاڑی لگان واسطے بغداد دی گلیاں چپے پھر دے. سورج ڈوبدا جاوے تے دہاڑی نہیں لگی تے شام ہو رہی تے جو سورج ڈوبے سیدہ دل بھی ڈوبدا جاوے. گھر جا کے بیٹیاں نو کی جواب دے مگا بیٹیاں جو 3 دن دیاں فاقے وچ. اچانک ایک منادی کرنے والا قریب تو گزریا تے منادی کرنے والے نے اعلان تے منادی کی تھی. انہیں آکھیا جڑا شاہی پہلوان جنید نال کشتی کرے گا نا
بادشاہ نو منہ منگیا انعام دے گا سید نو خیال آیا ہوئے نا تے میں بادشاہی پہلوان جنید نال کشتی نہ کرا ہار بھی جاواں گا تے بادشاہی ہوندے نے کچھ تے دے گا نا سید نے خیال کیتا اج میں کشتی کرا آگے بادشاہ دے دربارے چتے بادشاہ دے تخت دے نال جنید پہلوان بھی بیٹھا ہے جنید صرف پہلوان نہیں بادشاہ دا مصاحب دے قریبی بھی یہ تخت دے بادشاہ دے نال بیٹھ دا جدی سفارش کرے ان وزیر بنوا دے دے ایران شام عراق دے اندر او دا مقابلہ کرنے والا پہلوان کوئی نہیں ہڈیاں پسلیاں توڑ دے دے شاہی پہلوان ہے شہزادہ جدو بادشاہ دے سامنے آیا نا تے بڑے دربار وچ کھلو کے کہنے لگا بادشاہ اے تیرے جنید نال میں کشتی کراں گا بادشاہ نے سر تو لے کے پیراں تک سید نے ویکھا کمزور کئی دن دا فاقہ نحیف کمزور جا بدن بادشاہ نے آکھیا جا ادھے نال بڑے بڑے پہلوان کشتی نہیں کر دے ہڈیاں پسلیاں توڑ دیں تو بڑا غریب جا بندہ ہے تے اپنے جان نہ مروا لوی سید نے آکھیا بادشاہ سیانے کہندے نے کہ تگڑا ویکھ کے ڈریے نہ تے ماڑا ویکھ کے لڑیے نا میدان دے اندر جسم نہیں لڑ دے حوصلے تے دل لڑ دے کئی بڑے بڑے جسمہ والے میدانہ چو دوڑ جاندے حوصلے لڑ دے دل لڑ دے میدانہ بیچ انہیں آکھیا تے اپنے پہلوان تے اتنا ایمان ہے نا تے لیانا اپنا پہلوان کھاڑے دے اندر بادشاہ نو بھی جلال آ گیا تے جنید نو بھی جلال آ گیا آکھیا ہونی کشتی ہوئے گی پورے بغداد چے اعلان کر دیو کہ شاہی کشتی ہوئے گی سارا بغداد امڑ کے آ گیا وہ کون ہے جڑا جنید نہ کشتی کرے گا جنید جد لگوٹا کر کے تے شاہی اکھاڑے دے اندر آئے نا تے لوگ انہوں ڈھونڈ رہے جڑا آج جنید نہ کشتی کرے گا اچانک لگوٹا کر کے جدو وہ پتلا تے دبلا جیا سید میدان چایا نا تے لوگ ہس پہ لوگا آنکھیں سنگل پسلی بند ہے ای جنید نہ کشتی کرے گا آج تے 2 لمحہ بچ کشتی ختم ہو جانی جنید نے دیا ہڈیاں پسلیاں توڑ دے نکارہ بج گیا کشتی دا آغاز ہویا نا تے سید نے تے جدو جنید نے ہتھاں چا ہاتھ ڈالے نا پہلوانا دی طرح تے جنید نے تھوڑا زور لگا کے سید دا ہاتھ دبایا نا تے سید سمجھ گیا کہ میں کمزور ہاں تے بہت کمزور ہاں سید نے جنید کہنے چاہ کہ میں پہلوانی میں سید پہلوانی میں نبی دی آلہ آج دل گزرے میری بچیاں کرے جب پھاکے دی حالت دے اندر نے جنید میں نبی دی آلہ آج جے کدے ہار جاویں تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جانا میں وعدہ کرنا قیامت میں اپنے نانے کو لوں تینوں حوضے کو سدے پیالے لے کے دیواں گا جنید نو خیال آیا کہ میں آج سید سینے تے بہ گیا کہ میں قیامت نو نبی نو جواب کیڑا دیواں گا تھوڑا جیا زور لگا کہ سید نو چک گیا جیتے گیا آج لوگ حیران رہ گئے بادشاہ دم بخود رہ گیا بادشاہ نے آکھیا نانا میرے جنید دا پاؤں پھسل گیا کشتی دوبارہ کر رہی جاوے دوبارہ کشتی ہوئی جنید پھر ہار گئی تیسری بار کشتی کرائی گئی جنید پھر ہار گیا بادشاہ نے سید نو انعام دے کے ٹورے آؤ جنید نو محل چ بلا کے پوچھے آج ہار کیویں گیا ہے جنید رو کے کہنے لگا بادشاہ میں کوئی عزیز تے نہیں جڑا نبی دے پتر دے اتے حملہ کر دے کہنے لگے میں کوئی شمر تے نہیں جڑا نبی دی آج سینے تے بہ جاواں نوجوانوں آج جنید رو دے گلیاں وچ کرے آ گئے ادھی رات ہو گئی نیند نہیں آ رہی آج بڑی ذلت ہو گئی میں ہار گیا ادھی رات ڈالی جنید دی آنکھ لگ گئی کملی والے خواب چے آ گئے میرے آقا نے فرمایا جنید میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے کہ میں تو میرے پتر دی لاج رکھی ہے نوجوانوں کھڑا دے رہنے والے ہو غوث پاک سارے پیران دے پیر نے شجرہ پڑھ کے بیخ لو جنید بغدادی غوث پاک دے پیران دے بھی پیر جنید بغدادی غوث پاک دے پیران دے بھی پیر نے
پڑھ کے شجرہ بیخ لو غوث پاک دے پیران دے بھی پیر جنید بغدادی نے کیوں ادب کیتا نبی دی حال دا نبی دے پتر دا سیدان دا احترام کریا کرو او جنہ دیاں رنگاں چ خون رسول ہوے انہاں دا ادب کریا کرو اے نہ ویکھیا کرو سید اعمال کیویں دے نا نا او دا معاملہ رب نال نبی پاک نے فرمایا میرے نال پیار کرو اللہ دی وجہ تو تے میری آل نال پیار کرو میری وجہ تو اوے ہیرا چکڑ وچ بھی پیا ہوے ہیرا ہیرا ہی ہوندا ہے جدوں دھوو اودوں ہی ہیرا لہذا سید دا ادب کریا کرو نبی دی آل دا احترام کریا کرو خون رسول دا احترام کریا کرو جدے ادو تے میں دلائل دیتی جاواں مینوں بڑا وقت درکار ہے نوجوانوں حضرت مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ نے لکھیا خطیب بغدادی نے تاریخ بغداد وچ لکھیا اللہ نے اپنے محبوب نو بیٹا عطا فرمایا میرے نبی نے اپنے پتر دا نام رکھیا ابراہیم او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی دا پتر ہوئے گا یار جی اللہ دے نبی حضرت یعقوب دا پتر یوسف ایڈا سونا ہے میرے نبی دے پتر دے کیا کہنے نبی پاک نے اپنے پتر ابراہیم نو اپنے بائیں زانوں تے بٹھائے اپنے دائیں زانوں تے نبی پاک نے امام حسین نو بٹھائے ایک باری حضور اپنے پتر دا منہ چوم دینے تے ایک باری دوترے دا منہ چوم دینے نبی پاک نے فرمایا جے میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا او پتر جڑا نبیاں دے امام دا پتر سی تے دے وچ نبیاں والیاں صفتاں سن اس بیٹے نو بائیں زانوں تے بٹھا کے نبی پاک پتر دا منہ چوم دینے پتر کنوں نے پیارے ہوندے سکھ پتران دی پیار ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نبی بھی رب تو پتر مانگ دے میرے آقا علیہ السلام پتر داتے دوترے دا منہ چوم دے کدے پتر دا کدے دوترے دا منہ چوم دے خطیب بغدادی نے لکھیا اچانک میرے نبی نے ویکھیا کہ آؤ سامنے جبریل کھڑے سید عالم نے جبریل والے ویکھیا تے حضور فرماندے نے جبریل کدھر آئے عرض کیتی یا رسول اللہ اللہ پوچھدا سونے پتر پیارے کہ دوترا پیارے سرکار دعاں بل ویکھ کے فرما دوویں پیارے دوویں میرے ویڑے دی رونق نے عرض کیتی سونے پھر تیرا رب کہندا ایک پیارا تسی رکھ لو ایک سانو واپس کر دیو سرکار دی اکھیاں چ اتھرواں دی کتارے جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گردن اے جو میرے نبی دے آنسو گر رہے خیال آیا کڈوں دیواں ایک باری پتر ویکھیا تے ایک باری دوترا ویکھیا نبی کریم رو کے فرمان لگے جبریل میرا پتر ہی لا میرا پتر ہی لا جاؤ میرا پتر گیا میں رواں گا حسین گیا میری زہرا روے گی آپ رو لواں گا میرے کلوں فاطمہ روندی ویکھی نہیں جانی نوجوانوں تل دین دے بعد نبی دے پتر دا وصال ہو گیا سرکار اپنے پتر دی لاش جھک کے روندے رہے کدے پتر دا متھا چوم دینے کدے پتر دے رخسار چوم دینے اے ٹر گئے نے دلدار دلاؤں دے تے بدل چکے مہارا اجڑی بستی نظری آوے تے کنڈ دیتی جد یارا نبی پاک اپنے پتر دی قبر بنو کے گھرے آئے امام حسین دا بچپنے بجے اج کھیل دیا نانے کلو چھپ کر کے گزر گئی سرکار نے اپنے پتر دی آوازیں آئی اج کدے پتر ہوں دا سینے نال لگ جا نبی کریم نے بازو پھیلا لے فرمایا حسین آ جا نانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کی دائی حسین آگے نانے نے جفا مارے اپنے نانے دے لبا دے لب رکھے عرض کی دی نانا رونا تو تے ایک قربان کیتا ہے بیلایا لین دے میں سارے قربان کر دے میں سارے قربان کر دے پھر وہ بیلایا کربلا بے وارو باری سارے ٹر گئے 18 سال دا اکبر بھی دیتا تے 6 مہینے دا اصغر بھی دیتا تے آکھیا جڑے سواریاں تے بہ کے آ سکتے سن میں سواریاں تے بٹھا کے ٹورے نہیں جڑے پیدل آ سکتے میں پیدل ٹورے تے
آج جڑا 6 مہینے دا ٹر کے نہیں سی نہ آ سکتا میں گودی چک کے لیا کے قربان کرا دیتے سارے ہی ٹوڑ دیتے تے اصغر دی قبر بنا کے آکھیا مدینے وال منہ کر کے آکھیا ان التیادی حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم آکھیا نانا ایک تے سلام ہوئے تے آویخ لبادے پورے ہوگے تو ایک قربان کی تھا میں سارے قربان کر دیتے نہیں وہ جس نے نانا کا وعدہ وفا کر دیا جس نے حق کربلا کا ادا کر دیا وہ کیڑا وعدہ سی آئی تے وعدہ سی لے سونے اساں توڑ نہیں پائی تے جان دیتی رات تیرے روز دہاڑے شرما تینوں پردے کجلے میرے سارا کچھ نانے تو وار دیتا اکھا جی جڑی دین دی قیمت ہے نا او منو دس میں ادا کر کے دین بچاواں گا دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیلے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وک دا ہی لے آئے سارے ٹور کے جدو آئی نا اپنی باری تے گھوڑے تے بیٹھن لگے تے اچانک خیمے جو آواز آئی امی دی قسم جے نہ جایا جے میرے امام مڑ کے خیمے دے اندر آئے تے ویکھیا 7 سال دی بیٹی سکینہ بے ہوش ہے اپنی بیوی رباب نو فرمایا رباب میری بیٹی نو کی ہویا عرض کی تھی حضور سویر دی تے روئی نہیں اور چھوٹی جی بچی ہوئے دیاں نال پیار کرنے والے ہو او بچی جڑی مدینے دی شہزادی ہوئے جنہیں کدے دکھ ویکھے ہی نہ ہون او 300 میل دا سفر کر کے مدینے تو مکے آوے مکے تو ٹورے تے کربلا تک آوے تے 10 محرم دی فجر تو لے کے جمعے دی نماز تک او بچی نے اپنے چاچے دے بازو کٹ دے بھی ویکھے تے ویراں دیاں بوٹیاں ہوندیاں ویکھیاں او بچی روئی نہیں پر جدو بابا ٹورے نا وہ بچی چیخ مار کے بے ہوش ہو گئی وہ دے صبر دا پیمانہ لبریز ہو گیا میرے باپ نے عرض کی تھی حضور اپنی سکینہ نو جان دیا ہوش نہیں کرا جان دے تو اڈے تے میرے پتر بھی بڑے لاڈلے ہونگے پر کائنات کسی دی اولاد ایڈی لاڈلی تے نہیں نہ ہو جڑی حسین دی لاڈلی سی میرے حسین نے سکینہ نو سینے لگا کے فرما اٹھ سکینہ جاندی باری بابا ویکھ لے سکینہ نو ہوش نہیں آ رہا شمر دی آواز ہے حسین جلدی کر باہر آ میرے امام نے سکینہ نو اٹھا کے زینب دی گوچ رکھ کے فرمایا میں چلے آتے میری سکینہ نو رونا دے آجے ادھا خیال رکھنا میری سواری خالی بے کہ نے بابا بابا کہہ کے رونا سیدہ زینب نے اپنے ویر نو ٹوریا یار بہنا تے گھوڑیاں تے بٹھا دیا سن دولے بنا کے تے گانے بن دیا سن اس بہن شہادت دے گانے بن کے ویر نو ٹوریا میرے امام گھوڑے تے بیٹھ کے محمیز لگائی سواری نو ایڑی ماری پھر ایڑی ماری ٹورے ہی نہ وہ دے کانے چھ فرما لگے میں نو پتا تو سویر دا لاشاں چک چک کے تھک گئے ہیں پر تیرا میرا وعدہ رہا ہون میرے باتے نو کوئی سوار نہیں چکنا پوے گا بے وفائی نہ کرتے ایک بار میں نو کربلا لے جاؤ گھوڑے آسمان پر ویخ کے عرض کی تھی یا اللہ یہ تیرے نبی ابراہیم دی باری چھری بول سکتی ہے تے حسین واری میں نہیں بول سکتا 2 گھڑیاں توفیق دے محمد دے تو تیرے نجاندی باری 2 گلاں کرا اس گھوڑے عرض کی تھی لاج پالا جے اصحاب کہف نہ لگے تے کتا ہی وفادار ہو جاندہ ہے میں تے ساری زندگی تیرے قدمہ نہ لگا رہا میری وفات شک نہ کر فرما ٹردہ کیوں نہیں اس گھوڑے نے جواب تے نہیں دیتا پر مڑ مڑ خیمے بل ویکھے نوجوانوں میرے امام نے گھوڑے تے بیٹھے ہیں جدو مڑ کے خیمے بل ویکھے کلیجہ پھٹ جاتے میرے امام دی سکینہ بیٹی نو ہوش آ گئے بیٹی وہ جڑی پردہ دار سیدزادی مدینے دی انہیں پردے دی اوٹے چ نکے نکے ہاتھ جوڑ کے تے باہر نکال لینے تے سکینہ رو کے پہ آخری ہے بابا ہے جنہ ہو جایا بابا سکینہ مر جائے گی نالے رو کے کہہ رہی ہے گھوڑے آجے نہ جاویں میرا چاچا یا پاس گیا یا جے نہیں آیا میرا ویر اکبر گیا یا جے نہیں آیا میرا قاسم گیا نہیں آیا میرے بابا نو لے کے نہ جائیں اجے تے میں بابا رج کے ویکھی نہیں میرے امام زمین دے آ گئی سکینہ نو سینے لگا کے فرمایا نی سکینہ نی چپ کر جا دیئے جو نہیں کری دو سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا
پردیساں وچ لے آکے تیاں نال بھی انج نہیں کری دو فرمایا نہیں سکینہ میں پانی لے کے آنا سکینہ گھٹے کے جفا مار لے آؤ کہن لگی بابا نہ جایا جائے میں پانی بغیر رہ سکنی میں بابا بغیر نہیں رہ سکتی سکینہ گھٹے کے جفے مار دیئے نالے کہہ دیئے بابا میں ابو کنو یا کھا گی میں رواں گی چپ کون کراوے گا میں مدینہ کی دے نال جاواں گی میں کی دے سینے تے سواں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال ساؤں لگی کہن لگی امی نال تے اصغر سودا ہے فرمایا نہیں سکینہ نہیں دیئے مدینہ دیاں گلانے نہیں کربلا دے قانون بدل گئے نے تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سویں گا سکینہ جفے مار کے روندی ہے اولادہ والے آج بھی دیاں پلہ پھڑ لین پیوں چھڑا دئی نہیں آج بھی کوئی بھائی اپنی بہن جھڑک مار دے وے یہ وڈے رجے باپ تڑپ جاندہ ہے کہندہ خبردار میری بیٹی نو کو جھڑک نہ مارے یہ تو آدھا کچھ نہیں کھاندی یہ دا پیویا جے جندہ ہے عید دیاڑے بھی آ جاؤن انہیں مانیاں بھی رند کچھ نہیں مانگ دیاں بڑے باپ تو مانگ دیاں نے کیونکہ دیاں نو پتہ ہوندہ ہے باپ دیاں نو کدے انکار نہیں کر دے 47 ڈی والے میں کڑا رنگ دے وہاں پوچھ کسے یتیم بچے دے دل کھولوں وہ باپ سر دے ہون انج لگ دے جی میں سارے بازار دے کھلو نہیں میرے نہیں کیوں جبانو جیدہ باپ جوندہ ہو بے کو بچے نو جھڑک مار دے وے بچہ کہندہ میں اپنے ابو نو دساں گا ہوں او یتیم کنو دسیں جیدہ باپ ہی ٹر گیا ہے سکینہ جفے مار کے روندی ہے کہندی ہے بابا اے جان دیوار دسے آجے یتیم کنو کہندے نے فرمایا سکینہ کیوں پچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیموں چلی ہے فرمایا نہیں سکینہ نجیدہ باپ مر جائے وہ بچہ یتیم ہو گئی سکینہ گھٹ کے جفا مار لے آؤ کہن لگی بابا میں نہیں جان دینا بابا سکینہ نو یتیم نہ کرے آجیں جنہ دیاں دے باپ مر جون او تے نکران چھوے کے رندیاں نے جنہ دے باپ مر جاندے نے او کندہ نہ لگ کے روندے نے چاچا مسلم بن عقیل شہید ہے انہاں دی بیٹی روندی میں پوچھے کیوں رونی ہے کہندی سی سکینہ میں یتیم ہو گئی ہوں میں آکھیا نہیں میرے ابو نو ابو کہہ لیا کری بابا نہ جایا جے میں کنوں ہی ابو آکھاں گی سکینہ جفے مار کے رہی جاندی ہے کہندی ہے بابا جنہ دیاں تے باپ مر جاؤن او تے ویراں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا زینب خیمے جو باہر آؤ سکینہ نو خیمے جو لے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھج کے سینے نہ لے اتارے آؤ اولادہ والے ہو سویرے کماتے جاندے ہو بچے لتانو چمٹ کے رو دینے ماما کھج کے اتار دیاں بچے چیخا مار دینے ساڑھے بچے نہ پتہ ہوں دا شاملے ابو آ جانے وہ پھر بھی روندہ ہوئے وہ کی میں روئی ہو بے گی جنہوں پتہ پاپا ہونا ہی کوئی نہیں سیدہ زینب خیمے والے لے کے جا رہی آؤ سکینہ کہنے لگی پھپھی اماں 2 گھڑیاں پاپا بیخ لین دے تینوں ویر نہیں لبنا منوں پاپا نہیں لبنا ڈالے کہن دیئے شالا مرننا اے ویر کسے دے جنہ ہون نہیں مانیاں بینہ جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام سکینہ نو روندیاں چھڑ کے جا رہے فرما دے جنہ دکھاں وچ
دل پر راضی سکھنا تو بارے دکھ قبول محمد بخشا تیرا دی رین پیارے پھر سارا جسم حسین سخیدہ یہ تیرا نال پرتا پھر بھی سید ریت تتیدیں یہ نیت نماز کھلوتا نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، فیضان نظر چورا شریف۔ کربلا دے میدان چو کیڑا دکھ سی جڑا شہادت دے ویلے حسین دے سینے چلے سی مدینہ چھڑن دا دکھ، پردیس دا دکھ، 3 دن دی بھوک تے پیاس دا دکھ، اولاد دا دکھ، پتراں دا دکھ، بھانجیاں دا دکھ، بھتیجاں دا دکھ، ویراں دا دکھ تے پردہ دار محمد دیاں دیاں دا دکھ، اسلام دا دکھ، امت دا دکھ، کیڑے غم سن جڑے حسین دے کلیجے چ نہیں سن کربلا دے میدان وچ، پر حسین ڈولے ہی نہیں آکھیا قاسم و عباس دیکھے وینا سید ہاریا تے آکھیا تیرا دیتا تینوں ہی دیتا تیرے اتو ہی واریا ساری کائنات قربان کر دیتی ساری جھوک جاڑ لے کے آؤں تاکہ میرے توڑے تک نبی دا کلمہ پہنچ جاؤں یہ اس حسین دا یقین کرو پتران دا صدقہ جے اسی تے ساری زندگی ذکر حسین دیا محفل سجائیے نا تے حسین دے علی اصغر دے خون دے قطرے دا بدلہ دا نہیں ہو سکتا آجڑیاں محفلہ سجڑیاں نا گلی گلی اس صدقہ جے حسین دی شہادت دا آجڑی مسجد دے مناری جو 5 وقت اذان دی آواز آن دی ہے نا اس صدقہ حسین دے بچیاں دی شہادت دا امام علی مقام نے کربلا دے میدان اسلام دی لاج ہی رکھ لئی گرامی قدر اللہ دی بارگاہ چاہے تے میں دعا کرنا اللہ میری توڑی حاضری نو قبول فرمائے 47 دی اور دیپال پور اکاڑا قرب و جوار تو تمام ہونے والے پاک پتن شریف تک اللہ تبارک تعالیٰ تعالیٰ دی حاضری نو قبول فرمائے ہر قدم تے رب تعالیٰ نیکیاں دی ذخیرے عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین